پشاور میں جو شمشان گھاٹ کا واقعہ بیان کیا گیا ہے کہ سکھ برادری کو، پشاور کی سنگت کو بہت مشکلات کا سامنا کرنا پڑتا ہے جب ان کی کسی میت کو سنسکار کے لیے اٹک لے جانا پڑتا ہے۔ یہاں پہ فنڈ منظور ہونے کے باوجود بھی نہ کسی ایمبولینس، نہ ہی کسی جنازے کی گاڑی کا انتظام ہے، جس کی وجہ سے سکھ برادری کو بڑی مشکلات کا سامنا کرنا پڑتا ہے۔ جبکہ یہ بات جو کی گئی ہے کہ سکھ برادری کے لوگوں کو زبردستی مجبور کیا جاتا ہے اپنے جنازے کو دفن کرنے کا، یہ بات بالکل غلط ہے۔ ایسا میں نے اپنی زندگی میں کبھی نہیں دیکھا کہ سکھ برادری کے کسی بھی بندے نے اپنی میت کو دفن کیا ہے۔ جی، سارے دوستاں نوں، ویکھن والیاں نوں پنجابی پرچار ولوں ست سری اکال، نمسکار اور پیار بھرا سلام۔ دوستو، اج اسیں تہاڈے نال اک ایسی خبر شیئر کرن چلے آں جیہنوں سن کے تسیں یقیناً تہانوں دلی طور تے خوشی ہوئے گی۔ اور اوہ خبر ہے ساڈی سکھ کمیونٹی نال جڑی ہوئی۔ اور سکھ کمیونٹی ایہہ نہیں کہ جیہڑے کوئی انڈیا دے وچ رہندے نیں یا کینیڈا دے وچ رہندے نیں یا یو کے دے وچ رہندے نیں یا کسے ہور ملک دے وچ۔ ایہہ گل ہے پاکستان دی سکھ کمیونٹی دی۔ اور پاکستان دے وچ اگر دیکھیے تے اوہ پنجاب توں وی جیہڑے باہر سکھ کمیونٹی رہندی ہے، اوہ ہے، اسیں گل کر رہے ہاں کے پی کے دی۔ کے پی کے پاکستان دا اک صوبہ ہے، جیویں پنجاب اک صوبہ ہے۔ اوتھوں دی اک میری بھین منمیت کور، جیہڑی ساڈے پاکستانی میڈیا دے اک چینل دے نال جڑے ہوئے نیں۔ اوہناں نے بہت سارے ہور اخباراں اور چینلز نال کم کیتا، لیکن اج کل اک پاکستان دے ریپیوٹڈ چینل اوہدے نال کم کر رہی ہیں۔ 30 سالہ منمیت کور نوں جیہڑا یو کے دے وچ یو کے دی اک گلوبل سکھاں دی اک آرگنائزیشن ہے، جیہڑی ہر سال 100 سکھ اوہ چندی ہے، جیہڑا بہت ہی کوئی سکھ انفلوئنشل جیہڑے سکھاں دے کمیونٹی دے وچ ہوندے نیں اور آل اوور the world ہوندا ہے۔ ایہہ نہیں ہوندا کہ کسے اک ریجن توں ایہناں نوں لیا جاندا ہے۔ اوہناں 100 شخصیات دے وچ منمیت کور ہوراں نوں اس دے وچ وی چنا گیا ہے۔ اور ایہہ یقیناً پاکستان واسطے، سکھ کمیونٹی واسطے، ایتھوں دے رہن والیاں واسطے اک بڑی وڈی خبر ہے کہ ایتھوں دی اوہ دھی جیہنے ایتھوں دی صحافت واسطے کم کیتا، ایتھوں دے سکھاں دے مسائل واسطے کم کیتا، ایتھوں دے عورتاں دے مسائل واسطے کم کیتا، اوہناں نوں اس یو کے ایوارڈ واسطے چنا گیا ہے، جیہدے وچ یعنی کہ اوہناں 100 شخصیات دے وچ اوہناں دا شمار کیتا گیا ہے، جیہڑی سکھاں دے موسٹ انفلوئنشل جیہڑے شخصیتاں رہیاں ہن پچھلے سال دے اندر۔ اور ایہناں دی جیہڑی ایوارڈ دین والی ہے، اوہ اک گلوبل آرگنائزیشن ہے، جیویں میں تہانوں پہلے دسیا ہے، اور ایہہ ہر سال 100 سکھاں نوں ایہہ ایوارڈ دیندی ہے۔ اور اس دفعہ اک ایوارڈ اوہ ساڈی بھین منمیت کور دے نال، اوہناں دے نام اوہناں دا کیتا گیا ہے۔ یقیناً اس گل دی سانوں بڑی خوشی ہے۔ اور ایتھے سانوں اک ہور چیز وی، جیہڑا اک پاکستان دے خلاف اک منفی پروپیگنڈا بہت زیادہ ہوندا ہے، یقیناً کچھ ایلیمنٹس ایسے ہن کہ جیہڑے ایتھے مذہبی شدت پسندی ایتھے جیہڑے نیں اوہ پھیلاندے ہن، اور اوہ ہر ملک دے وچ ہن، اوہ انڈیا دے وچ وی ہن، ایون کہ یورپ جیہڑا ترقی یافتہ اک ریجن ہے یا خطہ ہے، اوہدے وچ وی اس طرح دے لوک ملدے ہن۔ سو سانوں ویکھنا چاہیدا ہے کہ اجتماعی طور تے اوہ سوسائٹی کیسی ہے، اوہ کیویں لوکاں نال پیار کردی ہے، اوہ کیویں ہر دھرم دے لوکاں نوں مانتا دیندی ہے۔ اور ایہی اس دی مثال ہے منمیت کور کہ پاکستان دے اندر رہندے ہویاں، کے پی کے دے اندر رہندے ہویاں، ایہہ جیہڑی 30 سالہ ساڈی پاکستانی صحافی ہے، ایہناں نوں اس ایوارڈ واسطے چنا گیا ہے۔ اور یقیناً اوہناں دے پچھے اس دی اوہ آزادی ہے جو ایتھوں دی عورت نوں ملی ہے، جو ایتھوں دے افراد نوں ملی ہے کہ اوہ کسے وی موضوع تے جیہڑی وی گل کرنا چاہندے ہن، اوہ گل کرنا جاندے وی ہن اور اوہ کر وی سکدے ہن۔ سو اک واری ہور ساری دنیا دے وچ بیٹھے ہوئے پنجابی پرچار نال ویکھن والے سارے بھیناں بھراواں نوں اس گل دی مبارکباد، اور اسیں منمیت کور ہوراں نوں اپنے چینل راہیں اس گل دی فیر توں اسیں مبارکباد دینے ہاں کہ اوہناں نوں اس ایوارڈ لئی چنیا گیا، اور یقیناً پہلے توں وی ودھ چڑھ کے ایتھوں دی ہیومینٹی، ایتھوں دی سکھ کمیونٹی، ایتھوں دے عورتاں دے مسائل جیہڑے ہن اور جیہڑے یقیناً ہن، اوہناں نوں اجاگر کرن گے اور اسے طریقے دے نال اس دھرتی دا مان اوہ بلند کردے رہن گے، اپنی سکھ کمیونٹی دا مان بلند کرن گے، اپنے پاکستانیاں دا کرن گے۔ اور اسیں اس طرح دے جتنے وی کردار ہون گے، اوہ تہاڈے اسیں سامنے لیاندے رہواں گے۔ اس دے نال ہی دیو اجازت۔ بہت شکریہ تہاڈا ساڈے نال جڑے رہن دا۔